میاں صاحب فرماتے ہیں مشکل دے بچی مشکل پہ گئی او مشکل دے بچی مشکل پہ گئی طوفان تمبو تانے مشکل مشکل پہ گئی طوفان تمبو تانے دم مارن دی جان تیریا وہ در ماری جائیے تھے وہ تیریا جانے کالے وال مسافر ہوئے وہ بگیا پھیرا پایا کالے وال مسافر ہوئے بگیا پھیرا پایا چھیتی کری محمد بخیشا موت سویرا آیا چھیتی کری محمد بخیشا موت سویرا آیا یا فرماندے محمد ٹھگ محمد کیا بات ہے اے محمد چورے اے محمد ٹھگ محمد اے محمد چورے جس نالوگی کلمہ پڑھ دے وہ محمد ہو جس نالوگی کلمہ پڑھ دے وہ محمد ہو کیا بات ہے سبحان اللہ سبحان اللہ عشق جناب دی ہڈی رچیا کیا بات ہے اور رون کم نادا عشق جناب ہڈی رچیا اور رون کم ملتے روندے بچھڑے روندے روندے تری پیارا وہ ملتے بچھڑے روندے تری